تے تلک دستار، ٹھیکہ کرے سنبھالا۔ دھکے دیون والے بہتے، وے توں ہتھ پکڑن والا۔ یارا، میں رب نہیں ویکھیا، محبوب نہیں ویکھیا، میں کیہنوں نہیں گل کر سکدا، میں جیہنوں ویکھیا اوہی گل۔ ایہہ نکاح اے، ایہہ کرنے دی بنا اے۔ جیہنوں میں ویکھیا، جیہدا میں دیدار کیتا، میں اوہدی بات پیا کردا۔ ہیر نے کی دیکھیا؟ ہیر نے وی اس محبوب نوں ویکھیا کہ مڑا ردیف پڑھ کے گیا۔ اوہنے بیان کر، تیری عقل چ آؤن والی گل ای نہیں، کیونکہ شرع آکھے وڑ مسیتے تے سکھ لے ادب آداباں نوں، عشق آکھے بوہا یار دا ملیے پر ٹھپ رکھ یار کتاباں نوں۔ ہائے ہائے ہائے۔ ایہہ مقام عشق اے۔ ہائے ہائے۔ تے تاں ای اوہنے کہیا۔ عبادت دوجیاں دی نسبت نہیں ہوندی۔ اوہنے کہیا، تاں ای اوہنے بیان کیتا، اوہنے کہیا، رانجھے رب دے وچ جے میں وک جانا، درجے عشق دے کیویں او ٹھیک کر۔ سبحان اللہ۔ فیر کہن لگا، میرے محبوب دی گل کرن ڈیا، جیہنوں توں ایالی کہیا، جیہنوں پالی کہیا، جیہڑا مینہاں دا راکھا سی، جیہڑا مینہاں چاردا سی، اوہدی گل پیا کرنا۔ اوہنے کہیا، حسن چاک دا تے جلوہ ذات ربی، ہیر ویکھیا ای نال یقین کر۔ حسن چاک دا تے جلوہ ذات ربی، ہیر ویکھیا ای نال یقین کر۔ جیہنوں میں ویکھ لیا، میں اوہدی عنایت بھائی گل کر، میں نہیں جاندا۔ جیہدا میں کلمہ پڑھیا نا، اوہدے نال مل گیا، جیہنوں میں اقرار ہویا۔ ایہہ ہے ہیر تے ہیر تے رانجھا۔ ایہہ ہیر تے رانجھا، رانجھے رب دے وچ نہیں وک کوئی، اس گل نوں سوچ سنبھال۔ رانجھا رب دے ہیر کون ہے؟ اللہ۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ایہہ سید پیر وارث شاہ کول جھنگ چ گئے۔ اوہناں نے جھنگ والی ہیر لکھی۔ ہائے، ہائے، ہائے۔ اوہناں جھنگ چ وڑ کے ہیر لکھی؟ نہیں۔ ہیر اوہنے پہلے دی لکھی ہے۔ ایہہ کلام وارث ہے۔ اوہنے اینی تبلیغ کیتی ہے، اینی تبلیغ کیتی ہے، اوہنے کہیا ہو سکدا کسے دے کھاتے چ پے گئی۔ اوہنے کئیاں زباناں چ ایہنوں الاپ دتا۔ جیہڑی جیہڑی قوم جتھے جتھے بیٹھی ہے، اس زبان دے وچ وی اوہنوں الاپ دتا تاکہ اوہدی وی سمجھ چ آ جائے بھئی گل کی ہو گئی۔ سبحان اللہ۔ ہن گل صرف کی ہے، غور کرن دی گل۔ جے غور کرے گا تے اوہنوں ایہہ سب کوئی آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔